بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وَإِذْ تَأَذَّنَ رَبُّكُمْ لَئِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ وقال الله تبارك وتعالى إنا هديناه السبيل إما شاكرا وإما كفورا. قال النبي صلى الله عليه وسلم اغتنم خمسا قبل خمس الى آخره او كما قال صلی اللہ علیہ وسلم. کانفرنس دا عنوان بڑا ہی خوبصورت ہے، شکران نعمت. اللہ تعالیٰ دے اتنے احسانات نے، اللہ تعالیٰ دے اتنے انعامات نے، انسان ساری زندگی اللہ دیا نعمتاں گندا چلا جائے، اپنے خالق دیا نعمتاں گن سکدا، شمار نہیں کر سکدا. کتنی بڑی اللہ تعالیٰ دی نعمت ہے کہ کم و بیش 18,000 مخلوقاں پیدا کر کے سب تو جنوں بہترین بنایا وہ انسان بنایا. کسے نو خوراک جنگل اندر ملدی ہے، کسے نو خوراک کھرلیاں اندر ملدی ہے. اے انسان تیرے واسطے ڈنر سیٹ تے میز کرسیاں تے صوفے نے. انسان دا تے اللہ نے شان یا روکھا بنایا ہے. اور پھر انساناں وچوں بہترین گروہ، بہترین طبقہ، بہترین امت او پیغمبر آخر الزمان جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم دی اللہ نے امت چو پیدا فرما کے مسلمان بنایا. حضرات، دو حالتاں ایسیاں نے جڑیاں ہر انسان دی زندگی دا حصہ نے، ایک غم اور ایک خوشی. یہ دو حالتاں ہر انسان دی زندگی دا اللہ نے حصہ بنائیاں نے. کوئی انسان سدا دکھی بھی نہیں رہندا تے سدا سکھی بھی. کدے دکھ کدے سکھ، کدے امیری کدے غریبی، کدے صحت کدے بیماری. اللہ حالات نو بدلدا رہندا ہے. اللہ اپنے بندیاں دا امتحان لیندا ہے. گود خالی کر کے بھی ویکھدا ہے کہ صبر کردا ہے کہ نہیں. پھلاں جیسے لال عطا کر کے آسماندا ہے کہ میرا شکر کردا ہے کہ نہیں. عجبا لامر المؤمن، مومن دا معاملہ عجیب ہے. غم آئے تو صبر کر کے اللہ نو راضی کردا ہے، خوشی آئے تو شکر کر کے اللہ نو راضی کردا ہے. مومن ہر حالت اللہ نو خوش کر کے فائدے چ رہ جاندا ہے. جو انسان ایمان تو محروم ہے، انہوں دکھ آئے وہ واویلا کردا ہے، انہوں پریشانی آئے وہ مالک دے گلے کردا ہے، اللہ دے شکوے کردا ہے. تے جے ایسے بندے نو خوشی مل جائے ہوائی فیر کردا ہے، بڑکا ماردا ہے، اپنے آپ تو باہر ہو جاندا ہے. نہیں ویر نہیں، غم آئے تے صبر کر کے اللہ نو خوش کرنا ہے، خوشی آئے تو شکر کر کے اللہ نو خوش کرنا. اللہ اکبر کبیرہ. اور پھر اولاد، حاجی اکبر صاحب نو اللہ نے پوترا عطا فرمایا. اے اولاد ایسا میٹھا میوہ ہے تھے نبی بھی چپ نہیں رہ سکے. آنگن خالی نظر آیا، ویڑا ویلا نظر آیا. اللہ دے پیغمبر جناب سیدنا ابراہیم علیہ السلام
मालिके कायनात दे सामने अपीलां करदे नजर आए, रब्बी हबली मिनस सालिहीन। जनाब ज़करिया अलैहिस्सलाम उम्र 80 साल तो तजावज कर गई, अल्लाह दी रहमत तो ना उम्मीद नहीं होए, अल्लाह दी रहमत तो मायूस नहीं होए। अल्लाह दी जात ते डोरियां सटियां ने, अल्लाह दी जात ते तवक्कल लाया है, अल्लाह दी जात ते भरोसा कीता है। मालिके कायनात दे तरले पाए जा रहे ने, रब्बे ला तज़रनी फरदन व अंत खैरुल वारिसीन। और बे औलाद लोगों, औलाद नहीं मिली, ए दुआवां नबियां वाली दुआवां याद कर लो, इंशाअल्लाह अल्लाह खैर पा देगा। दुआ दे अंदर 3 बार या 7 बार पढ़िया कर, रब्बे ला तज़रनी फरदन। और कदे पढ़दा पढ़दा दुआ दी हालत सजदे पै जाया कर, अपनी बेगम नू कहो पढ़िया करे रब्बे हबली मिनस सालिहीन। तू पढ़िया कर रब्बे ला तज़रनी। इंशाअल्लाह मेरा ईमान है अल्लाह तेनू मायूस नहीं करेगा, जरूर अल्लाह मीठा मेवा अता कर देगा। हजरात गिरामी औलाद इतनी बड़ी अल्लाह दी नेमत है, इथे नबी भी चुप ना रह सके। जनाब ज़करिया अलैहिस्सलातु वस्सलाम भी दुआवां पे कर देने, रब्बे ला तज़रनी फरदन व अंत खैरुल वारिसीन। अल्लाह अल्लाह अल्लाह। जनाब इब्राहीम अलैहिस्सलाम दुआ करते नजर आए, रब्बी हबली मिनस सालिहीन। अल्लाह पाक दा दरवाजा खटकाया करो, औलाद मिलेगी, जरूर मिलेगी, अल्लाह जुल जलाल खैर पा देगा। आओ लोगों तवज्जो कर दिया जाना, अल्लाह अल्लाह अल्लाह। गम आए तो सबर करना है, परेशानी आए तो सबर करना है, मुसीबत आए तो सबर करना है, कोई सदमा आए तो सबर करना है। सबर करने वाले ते अल्लाह राजी हो जाता है, सबर करने वाले ते अल्लाह मेहरबान हो जाता है। अल्लाह खुशियां अता फरमाए, नेमत अता फरमाए। अल्लाह पाक दा शुक्रिया अदा करना है, उस मालिके करीम दा शुक्रिया अदा करना है। किवें शुक्रिया अदा करना, जिवें नबियां शुक्रिया अदा कीता। अल्लाह अल्लाह अल्लाह। जनाब सैयदना इब्राहीम अलैहिस्सलातु वस्सलाम दे बारे अल्लाह पाक दा कुरान कह रहा है, खालिके कायनात ने फरमाया जनाब इब्राहीम अलैहिस्सलाम नू बुढ़ापे अंदर औलाद मिली। इब्राहीम अलैहिस्सलाम ने अल्लाह पाक दा शुक्रिया अदा कीता है। किवें अल्लाह दा शुक्रिया अदा कीता है, अल्हम्दुलिल्लाहिल्लज़ी वहब ली अलल किबरी इस्माईला व इसहाक। अल्हम्दुलिल्लाहिल्लज़ी वहब ली अलल किबरी इस्माईला व इसहाक। जनाब इब्राहीम अलैहिस्सलाम अल्लाह दा शुक्रिया अदा पे कर देने, ए मेरे मौला मैं तेरा शुक्रिया अदा करना, तू बुढ़ापे अंदर इस्माइल जैसा बेटा अता फरमाया, इसहाक जैसा बेटा अता फरमाया। अल्लाह अल्लाह अल्लाह। इते अल्लाह पाक दा कुरान इब्राहीम अलैहिस्सलाम दे तज़किरे कर रहे हैं, इन्ना इब्राहीम काना उम्मतन कानितन लिल्लाहि हनीफा व लम यकु मिनल मुशरिकीन शाकिरन लिअनउमी शाकिरन लिअनउमी। अल्लाह पाक ने फरमाया लोगों, मेरा इब्राहीम एक तरफा अल्लाह दी पूजा करने वाला, एक मालिक दी पूजा करने वाला, एक अल्लाह दे सामने झुकने वाला। अल्लाह अल्लाह अल्लाह। मेरा इब्राहीम शिरक तो दूर रहने वाला, मेरा इब्राहीम अल्लाह पाक दी नेमतां दा शुक्रिया अदा करने वाला। सुभान अल्लाह सुभान अल्लाह। दाऊद अलैहिस्सलाम दी वारी आई, मालिक दा कुरान बोले आए, इअमलू आला दाऊद शुक्रा वकलीलुम मिन इबादियश शकूर। मालिके कायनात दे कुरान ते गौर कर दिया जाना। अल्लाह पाक ने जनाबे दाऊद अलैहिस्सलाम दा तज़किरा फरमाया, ए मालू आला दाऊदा
شکرا۔ اے آل داؤد اللہ پاک دا شکریہ ادا کرو، اللہ پاک دی نعمتاں تے اللہ دا شکریہ ادا کرو، اللہ پاک دے انعامات تے اللہ پاک دا شکریہ ادا کرو۔ تے نال ہی اللہ پاک نے فرمایا قلیل قلیل من عبادی الشکور، تھوڑے لوگ نے اللہ دا شکریہ ادا کرنے والے، تھوڑے لوگ نے اللہ دی نعمتاں تے اللہ پاک دا شکریہ ادا کرنے والے، تھوڑے لوگ نے جڑے اللہ دی نعمتاں تے اللہ پاک دا شکریہ ادا کرنے والے، زیادہ اللہ پاک دا کفر کرنے والے، زیادہ اللہ دی شکریہ کرنے والے۔ اللہ میری توبہ، اللہ میری توبہ۔ کتے مالک کائنات نے فرمایا وَقَلِيلٌ مِّنْ عِبَادِيَ الشُّكُورُ۔ اللہ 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 مسلمانوں تو جو کر دیا جانا، جدوں بھی اللہ کوئی نعمت عطا کرے بولو کی کرنا ہے؟ بولے نہیں، پھر بولو اے زبان اللہ دی نعمت ہے کہ نہیں؟ آنکھ اللہ دی نعمت ہے کہ نہیں؟ کان اللہ دی نعمت ہے کہ نہیں؟ ہاتھ پیر اللہ دی نعمت ہے۔ اللہ دی قسمیں اسی اللہ دا شکریہ ادا کر لگ جائیے، ساری ساری زندگی سجدے چ گزر جائے، ایک ایک نعمت دا شکریہ۔ اللہ اللہ مالک کائنات نے کتنی نعمتاں عطا فرمائیاں۔ مالک کائنات دا قرآن توجہ نال سن لو، مالک کبریا نے فرمایا انا ہدیناہ السبیل اما شاکرا و اما کفورا۔ اے بندے اساں راواں واضح کر دتیاں نے، اور راستہ شکر والا ہے اور راستہ کفر والا ہے۔ شکر والا راستہ میری جنتاں نو جا رہا ہے، شکر والا راستہ میرے جنت نو جا رہا ہے، نہ شکری والا راستہ جہنم نو جا رہا ہے۔ اساں تیرے واسطے راواں واضح کر دتیاں نے، ہن تیری مرضی شکر والی راہ اختیار کر لے، ہن تیری مرضی کفر والا راستہ اختیار کر لے۔ اللہ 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 مسلمانہ میرے پاک نبی جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم نو خوشی آندی، میرے آقا فوری سجدے پہ جاندے، اللہ پاک دا شکریہ ادا کر دے، مالک کائنات دا شکریہ ادا کر دے۔ اللہ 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 میرے پاک نبی دے صحابہ نو خوشی آندی، فوری اللہ دے سامنے سجدے پہ جاندے۔ اللہ اکبر کبیرہ۔ اللہ پاک نے اپنے نبیاں دے تذکرے فرمائے، انبیاء دے تذکرے فرمائے، کہ اللہ پاک دا قرآن کہہ رہا ہے یا موسیٰ انی اصطفیتک علی الناس برسالتی وبکلامی فخذ ما آتیتک وکن من الشاکرین۔ اللہ پاک نے جناب موسیٰ علیہ السلام نے فرمایا اے میرے پیارے کلیم علیہ السلام ان استفیتک علی الناس برسالتی و بکلامی، سونیا میں تینوں دنیا چ چنیا ہے اپنے کلام واسطے، رسالت دے واسطے چنیا۔ اے میرے یا سونیا میں جو عطا کراں حاصل کر لے اور میرا شکر گزار بن جا، میری نعمتاں تے شکریہ ادا کرنے والا بن جا۔ جناب لقمان دی واری آئی، اللہ پاک دا قرآن بولے وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ وَلَقَدْ آتَيْنَا لُقْمَانَ الْحِكْمَةَ أَنِ اشْكُرْ لِلَّهِ۔ اسان لقمان علیہ السلام نو دنائی عطا فرمائی، لقمان علیہ السلام نو حکمت عطا فرمائی، لقمان علیہ السلام نو شعور عطا فرمایا تاکہ میری نعمتاں تے میرا شکریہ ادا کرنے والا بن جائے۔ اللہ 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 لوط علیہ السلام دی واری آئی، اللہ دا قرآن بولے ہے انا ارسلنا علیہم حاصبا الا آل لوط۔ اللہ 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 حضرات گرامی توجہ کر دیا جانا، انبیاء نے اللہ پاک دی قدم قدم تے شکریہ ادا کیتا ہے، ہر نبی اللہ پاک دی نعمتاں تے اللہ پاک دا شکریہ ادا کردا نظر آ رہا ہے۔ اللہ اکبر کبیرہ۔ میرے تیرے پاک نبی جناب محمد اللہ دی قسمیں جنیاں اللہ نے تینوں مینوں نعمتاں عطا کیتیاں نے، اکھیاں نعمت، زبان نعمت، کان نعمت، دل نعمت، دماغ نعمت، ہاتھ نعمت، ہر چیز نعمت، آسمان پڑیا پیا نعمتاں نال، زمین پری پئی نعمتاں نال، اے ساری کائنات دیاں نعمتاں ایک پاسے رکھیاں جان،
ایک پاسے آمنہ دے لال نو رکھیا جائے، میرے پاک نبی نو رکھیا جائے، ساریاں نعمتاں رل کے میرے مصطفیٰ دا مقابلہ، ساریاں نعمتاں مل کے میرے پاک نبی دا مقابلہ نہیں کر سکدیاں۔ اللہ اللہ سب تو بڑی اللہ پاک نے جو نعمت عطا فرمائی وہ آمنہ دلال عطا فرمایا۔ اللہ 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 مومنہ تے اللہ نے احسان فرمایا ہے، اللہ دی سو اللہ دے پیارا۔ دعا کرو اللہ حاجی صاحب نو صحت عطا فرمائے، لمبی زندگی عطا فرمائے، پوترے نو اللہ نیک بنائے۔ ساڈا نبی سانو بڑائی پیارا، بھئی جنوں سارا جگ جاندا، ہونا سونے بینا نہیں جے گزارا، بھئی جنوں سارا جگ جاندا۔ اللہ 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 حضرات گرامی تو جو نہ سن دیا جانا، سب تو بڑی اللہ پاک نے نعمت عطا فرمائی، آمنہ دلال عطا فرمایا۔ سب تو بڑی اللہ نے نعمت عطا فرمائی، سونا رسول عطا فرمایا۔ سب تو بڑی اللہ نے نعمت عطا فرمائی، خاتم الانبیاء عطا فرمائے، خیر الورا عطا فرمائے۔ اللہ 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 کتنی شان والا نبی ملیا، کتنی عظمت والا نبی ملیا، حسن و حسین۔ اللہ اللہ تاں اللہ پاک دا قرآن اعلان کردہ ہے، لَقَدْ مَنَّ اللَّهُ عَلَى الْمُؤْمِنِينَ اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا اِذْ بَعَثَ فِيهِمْ رَسُولًا مِّنْ أَنفُسِهِمْ يَتْلُو عَلَيْهِمْ آيَاتِهِ وَيُزَكِّيهِمْ وَيُعَلِّمُهُمُ الْكِتَابَ وَالْحِكْمَةَ وَإِن كَانُوا مِن قَبْلُ لَفِي ضَلَالٍ مُبِينٍ۔ مالک کائنات نے فرمایا کوئی شک والی بات نہیں، پکی بات ہے، اللہ پاک نے مومنہ تے احسان کر چھڑیا ہے، انہاں دیاں جاناں وچوں پیدا کر کے انہاں اندر رسول بھیجیا ہے، ایسا رسول بھیجیا جیڑا اللہ پاک دے کلام دی تلاوتاں کر کے سناندا ہے، قوم دا تزکیہ کردا ہے، کتاب و حکمت دی تعلیم دیندا ہے۔ اس نبی دے آن تو پہلے ساری دنیا ہنیرے اندر ڈوبی ہوئی سی، اس نبی دے آن تو پہلے ساری دنیا ظلمتاں اندر ڈوبی ہوئی سی۔ اللہ اللہ کیسی ظلمتاں سن، کیسے ہنیرے سن۔ خالق کائنات نے فرمایا فَقُلُوا مِمَّا، مالک کائنات نے فرمایا یا ایھا الناس کلوا من طیبات ما رزقناکم واشکروا للہ۔ کہ اللہ پاک نے فرمایا واللہ اخرجکم من بطون امہاتکم لا تعلمون شیئا وجعل لکم السمع والابصار لعلکم تشکرون۔ اے بندے او ویلا یاد کر جدو تو ماں دے پیٹ چو باہر آیا، لا تعلمون شیئا، تو ککھ نہیں سے جاندا، نفع نہیں سے جاندا، نقصان نہیں سے جاندا۔ جدو تو دنیا تے آیا تینوں کسے شے دا پتہ نہیں سی، تیرا کم سی رونا، ماں دا کم سی سمجھ آنا، تیرا کم سی رونا، ساڈا کم سی ماں دے دل اندر پیار پا دینا۔ اللہ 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 حضرات گرامی قرآن کی کہہ رہا ہے، اللہ پاک نے فرمایا تینوں ویکھن والا بنایا، تینوں سننے والا بنایا، لعلکم تشکرون، تاکہ تسی اللہ پاک دا شکر کرنے والے بن جاؤ، تاکہ اللہ دا یاد رکھنا تکبر ایسا جرم ہے، تکبر ایسا گناہ ہے جیدی وجہ تو نعمتاں چھن جاندیاں نے، شکر ایسی نیکی ہے جیڑا نعمتاں نو اپنے ول کھچ دے۔ اللہ دا شکریہ ایسا عمل ہے جیدی وجہ تو اللہ دیا نعمتاں ہوندیاں نے، کیونکہ اللہ دا وعدہ ہے لَإِن شَكَرْتُمْ لَأَزِيدَنَّكُمْ، اگر نعمتاں تے اللہ پاک دا شکریہ ادا کرو گے، اللہ پاک نے فرمایا اور زیادہ نعمتاں عطا کراں گا، اور زیادہ نعمتاں عطا کراں گا، اور زیادہ خوشیاں عطا کراں گا۔ اللہ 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 جے میری نعمتاں تے میرا شکریہ ادا کرو گے اور زیادہ نعمتاں ملن گیاں۔ اللہ اکبر کبیرہ۔ جناب سلیمان علیہ السلام جا رہے نے، ساتھی نال نے، بازار چاہے نا تے کیڑیاں پھر رہیاں نے،
ایک کیڑی نے ویکھیا ہے جناب سلیمان علیہ السلام آ رہے نے، انہاں دے ساتھی آ رہے، لشکر آ رہے، اس کیڑی نے اچھی جگہ تے چڑھ کے اعلان کر چھڑیا ایھا النمل ادخلوا مساکنکم لا یحطمنکم سلیمان وجنودہ وہم لا یشعرون۔ ایک کیڑی نے اعلان کیتا، کیڑی نے اعلان کیتا نہیں کیڑیو بلاں چ چلیاں جاؤ، کھوڈا اندر چلیاں جاؤ، سوراخ اندر چلیاں جاؤ، لا یحطمنکم سلیمان وجنودہ، کتے سلیمان تے او دا لشکر تنوں پیراں تھلے مد نہ دے، سلیمان علیہ السلام تے انہاں دا لشکر پیراں تھلے تانوں رگڑ نہ دے، انہاں نوں پتہ نہیں چلنا تہاڈی جان چلی جائے گی۔ اللہ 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 پاک نے کیڑی دی آواز اپنے نبی سلیمان نوں سنا بھی دیتی، بولی سمجھا بھی دیتی۔ کیڑی دا اعلان جناب سلیمان علیہ السلام نے سنیا، اللہ پاک نے کیڑی دی آواز سنا بھی دیتی، بولی سمجھا بھی دیتی۔ بولی فخر وچ نہیں آئے، غرور وچ نہیں آئے، اور ساڈے ورگا کون ہو سکتا ہے، اوے اسی تے کیڑیاں دیاں بولیاں جاننا، ایتھے تے اللہ جاندا تویت ویچن والے مان نہیں نے، اوے اسی انج کر دینے ہاں، اسی انج کر دینے ہاں۔ ایک بیلی گڈی چ نا بس وچ تویت ویچن آ گیا، انہوں میں بلا کے کہا، میں کہا جے ایڈا ہی تو کرنی والا سے تے کر عزت نہ بہ کے کھا، بسائی تے کے کھاندا پھرنا ہے۔ انہیں سوچیا ہے بھی کم خراب ہونے لگا، گاہ خراب ہون گے، مینوں کہندا خبردار اسی اگاں لا دینے ہاں، اور میں کہا کسے ہور نو ڈرا، اسی وابیاں لگیاں بجھا دینے ہاں، کسے ہور نو ڈرا اسی تے لگیاں بجھا دینے ہاں۔ فخر وچ نہیں آئے سلیمان علیہ السلام، کیڑی دی آواز سنی، کیڑی دا اعلان سنیا، اللہ پاک دا کیویں شکریہ ادا کر دینے۔ مالک کائنات دا قرآن سن لو، اللہ ذوالجلال نے فرمایا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا فَتَبَسَّمَ ضَاحِكًا مِّن قَوْلِهَا۔ کیڑی دا اعلان سن کے سلیمان علیہ السلام مسکران لگ پہ، تبسم فرمایا، تے نال اللہ پاک نے رابطہ کر لیا ہے، ربی اوزینی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی وان اعمل صالحا ترضاه۔ اللہ اللہ اللہ، جناب سلیمان علیہ السلام اللہ پاک نے رابطہ کیتا ہے، مالک نال کالا ملائیاں، ربی اوزینی ان اشکر نعمتک التی انعمت علی وعلی والدی۔ اے پرندیاں دیاں بولیاں سکھان والیا، کیڑی دیاں بولیاں سنان والیا، اے عرشاں والیا ربا، اتنی بڑیاں نعمتاں عطا کرن والیا، ہواواں تے آرڈر عطا فرمان والیا، سونی حکومتاں دین والیا، عرشاں والیا ربا، میں دعا کرنا اللہ مینوں توفیق عطا فرما، میں تیری اس نعمت تے شکریہ ادا کراں جڑی نعمت تو میرے باپ نو عطا فرمائی، جڑی نعمت تو مینوں عطا فرمائی، اللہ مینوں توفیق دے میں تیرا شکریہ ادا کراں۔ مسلمانوں اللہ دی ایک ایک نعمت اللہ پاک دا شکریہ ادا کریا کرو، اللہ اور زیادہ نعمت عطا فرمائے گا۔ اللہ پاک دی نعمتاں تے اللہ دا شکریہ ادا کریا کرو، تندرستی ملی اللہ دا شکریہ ادا کر، اکھیاں ملیاں اللہ دا شکریہ ادا کر، زبان ملی اللہ دا شکریہ ادا کر، کان ملے نے اللہ دا شکریہ ادا کر، اولاد ملی اللہ دا شکریہ ادا کر، کاروبار ملے اللہ دا شکریہ ادا کر، رہن نو مکان ملیا اللہ پاک دا شکریہ ادا کریا کر۔ آپ نے فرمایا نعمتان مغبون فیہما کثیر من الناس، الصحہ والفراغہ۔ امام کائنات جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا دو نعمتیں ایسیاں نے عام لوگ انہاں دی قدر نہیں کردے، عام لوگ انہاں دی قدر نہیں کردے، غفلت دا مظاہرہ کردے نے، لاپرواہی دا مظاہرہ کردے،
الصحت والفراغ، ایک تندرستی دی قدر نہیں کر دے، دوسرے فراغت خالی وقت دی قدر نہیں کر دے، ایویں ضائع کر دیں دے۔ انہاں وقت اندر اللہ نو راضی کریا کر، اپنے مالک نو راضی کریا کر۔ اللہ اللہ اللہ، آپ نے فرمایا تندرستی نو غنیمت جانو، بیماری آن تو پہلے شباب کا قبل حرمی کا، بڑھاپا آن تو پہلے جوانی نو غنیمت سمجھیا کر۔ اللہ اللہ اللہ، مسجداں وچ آ کے ویکھیا کر کتنے بزرگ نے جڑے بیچارے سجدہ نہیں کر سکتے، رکوع نہیں جا سکتے، کرسی تے بیٹھ کے اشارے نال نمازاں پڑھیاں جا رہیاں۔ او ویلا آن تو پہلے تیرے اعصاب جواب دے جان، تیرے گوڈے جواب دے جان، تیری پنڈلیاں جواب دے جان، اس تو پہلے اپنی تندرستی نو جوانی نو غنیمت سمجھیا کر۔ اللہ اللہ اللہ، حضرات گرامی توجہ کر دیا جانا، توجہ کر دیا جانا۔ آپ نے فرمایا غنا کا قبل فقری کا، غریبی آن تو پہلے تونگری نو غنیمت سمجھیا کرو، غریبی آن تو پہلے امیری نو غنیمت سمجھیا کرو، اللہ پاک نے دیتی اپنے نعمتاں نو غنیمت سمجھیا کرو۔ اللہ اللہ اللہ، اور آپ نے فرمایا شغلی کا فراغ کا قبل شغلی کا، مصروف ہون تو پہلے فارغ وقت نو غنیمت جانیا کرو۔ اور آپ نے فرمایا حیات کا قبل، حیات کا قبل موتی کا، موت دا پیغام آن تو پہلے زندگی دی قدر کریا کرو۔ موت آن تو پہلے اے جڑے جنازے جا رہے ہوندے نا، اے جنازے ایک پیغام دے کے جاندے نے، خاموش میسج، خاموش میسج جنازہ کی آج میں جا رہا، کل تو جانا ہے، آج میں چلے آ کل تو چلے آ۔ اللہ اللہ اللہ، کسے رہنا نہیں اس دنیا تے، اے دنیا تے ویرو پرائیے، اے دنیا تے سجنوں پرائیے، اے دنیا بہنوں پرائیے، پاویں زندگی 200 سال ہوئے، ایک روز جدائی جدائی ہے، ایک روز جدائی جدائی ہے۔ اللہ اللہ اللہ، ماں باپ تو بچڑے کھو لیندی اولاد نہیں ہے۔ اللہ اللہ اللہ، میرے تیرے پیارے آقا جناب محمد 8 سالاں تو بعد مکے آئے، اللہ تانوں بھی لے جائے۔ جدو گئے سن اکھیاں چانسو بہا کے گئے سن، پیچھے مڑ مڑ کے ویندے سن، مکہ نظر آندا، مکے دیاں دیواراں نظر آندیاں، آپ دی اکھیاں چانسو جاری ہو جاندے۔ اللہ اللہ اللہ، جڑے مکے چو میرے پاک نبی رو رو کے نکلے سن، جڑے مکے چو میرے پاک نبی آنسو بہا کے نکلے، 8 سالاں تو بعد اج میرے نبی فاتح بن کے آئے، فتح دا چنڈا لے کے آئے، فتح دا پرچم لے کے آئے۔ اللہ اللہ اللہ، اتنی بڑی تاریخی اللہ پاک نے فتح عطا فرمائی، لیکن لوگوں نبی غرور وچ نہیں آئے، میرے آقا فخر وچ نہیں آئے۔ اپنی سواری تے سوار نے، تو جو اپنی سواری تے سوار نے اپنی سواری تے بیٹھیاں سر سجدے رکھ چھڑے آئے۔ جڑی سواری تے سوار سن سر سجدے رکھ چھڑے آ، سجدے دی حالت اندر اللہ دا شکریہ ادا پہ کر دینے۔ الحمدللہ الحمدللہ الذی وحدہ انجز وعدہ حزم الاحزاب وحدہ۔ اللہ واللہ اللہ، میرے پاک نبی صلی اللہ علیہ وسلم سجدے دی حالت اندر اللہ دا شکریہ ادا کر دے آ رہے نے۔ اللہ واللہ اللہ، سردار ابو سفیان نے کلمہ پڑھ لیا ہے، سردار ابو سفیان مسلمان ہو گیا، بیوی نے تانا ماریا، ہندا نے تانا ماریا، چودھریہ ڈر گئے محمد تو، محمد دے سپاہیوں تو ڈر گیا ہے، ڈر کے کلمہ پڑھیا ہی، کہنے لگا میں ڈر کے کلمہ نہیں پڑھیا، میں محمد دی سیرت و متاثر ہو کے کلمہ پڑھیا، میں نبی دے کردار تو۔ رات دا ٹائم ہویا نا، ہندا اپنے مکان تے چڑھ گئی، ویکھاں نبی تے نبی دے صحابہ فاتح بن کے آئے نے، سویرے انہاں نے کی کرنا ہے، سویرے کہو جا جشن منانا ہے، کی تیاریاں پہ کر دینے، اپنے محل تے چڑھی، مکان تے چڑھی، کی ویکھے آئے، سامنے بیت اللہ دا سین نظر آیا، میرے پاک نبی تے آپ دے صحابہ سجدے پہ ہوئے نے، کی کر رہے نے، ساڑھے تے ماڑا جب بیڑی ممبر ہی بان جانا
تے ٹول کٹ کٹ کے ٹول پاٹن والا ہو جاتا ہے. پھر شریکاں دے دروازے کے آ کے جناب جو تمالا پائے گا جو لڑیاں پائے گا جو نے کشمیر جت لیا ہوندا ہے. میرے پاک نبی نو تاریخی فتح ملی ہے. میرے پاک نبی فخر وچ نہیں آئے, اللہ دا شکریہ ادا کر دے نے الحمدللہ اللہ اللہ اللہ. اے بی بی ہند اپنے مکان تے کھڑی, سردار ابو سفیان دی بیوی اپنے محل تے کھڑی, انہیں ویکھیا نبی تے نبی دے صحابہ, انہیں خوشی دا موقع ہے, اتنی خوشی دا موقع ہے, ایڈی بڑی فتح ملی ہے نا, پھر بھی اللہ دے سامنے سجدے پہ ہوئے نے, اللہ پاک دا شکریہ ادا پہ کر دے. اللہ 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 یہ اپنے محلہ تے کھڑی کی کہندی ہے اشہد اللہ الہ الا اللہ واشہد ان محمدن عبدہ ورسولہ. اللہ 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 میرے نبی دا شکر ویکھ کے, میرے نبی دے صحابہ دا خوشی دا انداز ویکھ کے بی بی ہندہ کلمہ پہ ہی پڑھ دیئے. مسلمانہ تیرا میرا مزاج ایسا ہونا چاہیے, ہر خوشی دے موقع تے اللہ پاک دا شکریہ ادا کریا کر. خوشی آئے تے ہواری فیر نہ کڑیا کر, خوشی آئے تے پنگڑے نہ پایا کر, خوشی آئے تے خسرے نہ نچایا کر, خوشی آئے تے بیٹیاں دے پنگڑے نہ پوایا کر, خوشی آئے تے اللہ پاک دا شکریہ ادا کریا کر. آج تو بات کی کرو گے, خوشی آئے تے کی کرنا ہے, بولو ذرا. اللہ دا مسجد وچ آ کے اللہ دا شکریہ ادا کرو, سجدے جا کے اللہ دا شکریہ ادا کرو. نبی پاک صلی اللہ علیہ وسلم نے فرمایا ہاں اللہ دا شکریہ ادا کرنے والا بندہ کیویں شکریہ ادا کرنا ہے, اللہ دی دتی نعمت نو اوویں استعمال کرنا ہے جویں اللہ راضی ہوندا ہے, جویں اللہ. آؤ ہن سنو ذرا میرے پاک نبی دا شکر دا انداز کیسا ہے. رات نو میرے پاک نبی قیام کر دے, کہو سبحان اللہ. رات نو لمبی نمازاں پڑھ دے, لمبے قیام کر دے. اللہ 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 میں اس نبی دی شان تو قربان جاواں جی دیاں راتاں مسلے تے گزریا کر دیاں سن. اب محمد الرسول اللہ راتاں نو قیام کر دے, اینی لمبی رکعتاں پڑھ دے, اینے لمبے قیام کر دے. اللہ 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 میرے پاک نبی دے پیر سج جاندے, آپ دے قدماں تے ورم پہ جاندے, رحمت کائنات دی اکھیاں چانسو جاری رہندے, رو رو کے اللہ پاک دا قرآن پڑھ دے. اللہ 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 میرے پاک نبی دا پیراں دیاں سوجاں ویکھیاں, مالک دا پیغام آ گیا, اللہ پاک دا قرآن آ گیا. تو جو اللہ پاک دا قرآن آ گیا, یا ایھا المزمل قم اللیل الا قلیلا. یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا. میرے پیارے آقا دے سینے تے قرآن آ گیا. اے میرے کملی والے, اے میرے چادر اوڑھنے والے, رات نو قیام کر, میں روکدا نہیں. الا قلیلا مگر تھوڑا قیام کریا کر. نصفہ یا تے ادھی رات قیام کر لیا کر. او انقص منہ قلیلا یا اودا بھی نصف قیام کریا کر. انلے لمبے قیام نہ کریا کر سونیا, تیرے پیراں تے ورم پہ جاندے نے, تیرے پیراں دیاں سوجاں ویکھیاں نہیں جاندیاں. اللہ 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 ایک رات نبی پاک نے قیام کیتا ہے, توجہ فرماؤ, اتنا لمبا قیام کیتا ہے, قدماں تے ورم پہ گئے, پیراں تے سوجاں پہ گیاں. صبح ہوئی, میری تیری امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ رضی اللہ تعالی عنہا, اللہ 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 اما جان نے ویکھیا میرے سرتاج دے پیراں تے سوجاں پہ گیاں, میرے محبوب دے پیراں تے ورم پہ گئے, سوجاں پہ گیاں. امی جان عرض کر دیا نے اللہ دے رسول جی, اے میرے سر دے تاج, اے اللہ دے پیارے حبیب جی, جیڑے گناہگار خطا کار سے آکار او تے رات نو اتنے ترلے کرن, اللہ معافی دا رستہ بنا دے. آقا جی تسی تے پاک ہو, سونے ہو تسی تے, سونے ہو تسی تے پاک ہو. بچپن پاک, لڑکپن, بلوغت بھی, اٹھ دی جوانی بھی, دن بھی, راتاں بھی, اٹھنا بھی,
بیٹھنا بھی چلنا بھی رکنا بھی اللہ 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 سونے تسی تے پاک ہو تہاڈا قدم قدم پاک تے تسی بھی رات نو اتنے ترلے کر دے اللہ معاف کر دے وے اللہ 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 میرے پاک نبی دا جواب سن لو اے شکرانے نعمت سننے والو میرے پاک نبی دا جواب سن لو رحمت کائنات نے فرمایا افلا اکون عبدا شکورا ساڈے تے نمازی نو بخار ہو جائے نا تو رب دے گلے کر لگ لو جی او فلانے گھر کدے ایک جی نے نماز نہیں پڑھی وہ گھوڑے ورگے پھردے نے اسی سارا ٹبر نماز پڑھنے ہیں کوئی نہ کوئی منجی تے پیا ہی رہندا ہے کوئی نہ کوئی بیمار ہی ہویا رہندا ہے اور چلیا تینو کسے دسیا نہیں اللہ اپنے پیارے نو آزماندا ہے جہدے نال پیار ہوندا ہے اونوں دکھ دے کے آزماندا ہے اے وفا وچ پکا ہے کہ کچا ہے نہ ڈولیا کر ایک شعر سنیا نا ایک ہی صف میں کھڑے ہوئے محمود ہو او محمود کون ہے تے ایاز کون ہے محمود بادشاہ سی تے ایاز او دا نوکر سی غلام سی ایک ہی صف میں کھڑے ہوئے محمود و ایاز نہ کو بندہ رہا نہ کو بندہ نواز حضرات مثال کیوں دیتی جاندی ہے محمود بادشاہ نو نا اپنے غلام ایاز نال بڑا پیار سی کھانا کھانا ہے تے نال بٹھا کے فروٹ کھانا ہے تے نال بٹھا لینا تے باقی درباری سڑ دے رہندے یار ایاز دی بڑی ویلیو بنی ہے بادشاہ دے بغیر روٹی بھی خلیفہ دے بغیر پانی نہیں پیندا بڑا شان ہے بھئی ایاز دا او دیاں پٹھیاں سیدھیاں شکایتاں لانیاں کہ نفرت پہ جائے مگر گل نہ بننی ایک دن نہ کسی نے امتحان لین واسطے نا کہ ساڈا خلیفہ کیڈا کتے اشتہار ہے موسمی پھل لے کے نا سیب انار وغیرہ وغیرہ تے اتے رکھیا تما کی رکھیا بڑا میٹھا ہوندا ہے کوڑا ہوندا ہے اچھا اوتے رکھیا تما تے اوتے رومال پا کے نا تے خلیفے دی خدمت لیندا لو جی اے ساڈے والوں گفٹ اے ساڈے والوں تحفہ انہیں اوتے رومال لایا چھری پکڑی حسب عادت جڑا اوتے پیا سی نا خربوزے ورگا کی سی انہیں انج کٹیا پہلا پیس کٹ کے کنوں پھڑایا ایاز نو انہیں کھادا تے میٹھا سی کہ کوڑا پر انہیں کھا لیا بادشاہ آپ کھان لگا نا تو حالے ہونٹاں دے قریب گیا تے منہ کوڑا ہو گیا کہ اوے ایاز ایڈا کوڑا کھا گئے انہیں کہا جی میں تے کھا لیا ہے میں کہا کیویں کھادا ہی انہیں کہا جی غیرت نے کھوایا ہے کنے کھوایا ہے غیرت نے کھوایا ہے کہندا کیویں کہندا اندروں آواز آئی ایاز جدے ہتھاں چ روزانہ میٹھے سیب کھانا ہے جدے ہتھاں چ روزانہ کیلے ملدے نے جدے ہتھاں چ روزانہ خربوزے ملدے نے جدے ہتھاں چ روزانہ طرح طرح دے پھل کھانا ہے اج غلطی نال کوڑا آ گیا تے قبول کر اج غلطی نال کوڑا آ گیا قبول کر کہندا جی خیرت نے کھوایا ہے کھان والا تے اس اللہ پاک دا شکر گزار کیوں نہ بن جاواں اس اللہ پاک دا شکر گزار کیوں نہ بن جاواں اللہ اکبر کبیرہ جدو ایتاں آئیاں جڑے لوگ زکات نہیں دیندے انہاں دے پیسے نو گرم کر کے انہاں دے جسماں تے ڈم لائے جان گے اللہ اللہ پیشانیاں تے پہلواں تے ڈم لائے جان گے حضرت صوبان عرض کر دے نے آقا جی کوئی ایسی نعمت دسو کوئی ایسا خزانہ دسو جڑا سونے چاندی پیسیاں تو زیادہ قیمتی ہوئے اسی اپنا دھیان ادھر کر لیے آپ نے 3 نعمتاں بیان کی تھیاں یہ حدیث سنا کے بعد ختم کر والا آپ نے کنیاں نعمتاں دسیاں فرمایا ہے 3 نعمتاں ایسیاں نے نہ سونا نہ چاندی نہ درہم نہ دینار نہ یورو نہ پاؤنڈ نہ ریال کوئی خزانہ ایدا مقابلہ کر نہیں سکدا اللہ جنوں عطا کر دے وے کنیاں نعمتاں سن لو کڑیاں امام کائنات نے فرمایا لسان ذاکر لسان ذاکر اللہ دا ذکر کرنے والی زبان اللہ دا غمی ہوئے تے اللہ دا ذکر خوشی ہوئے اللہ دا ذکر سفر ہوئے اللہ دا ذکر حضر وچ اللہ دا ذکر
امیری چ اللہ دا ذکر، غریبی چ اللہ دا ذکر، اللہ واللہ اللہ، گھر وچ اللہ دا ذکر، مسجد چ اللہ دا ذکر، دکان تے اللہ دا ذکر، چلدیاں پھردیاں اللہ پاک دا ذکر، اللہ واللہ اللہ، لسان ذاکر، اللہ واللہ کیوں نہ کہہ دیواں اللہ، ادھر لام اللہ نہیں بولیا، اللہ اللہ کہہ رہی ہے اللہ واللہ اللہ۔ میرے پاک نبی نے فرمایا لسان ذاکر، زبان ذکر کرنے والی، اللہ دا ذکر کرنے والی زبان، اللہ واللہ اللہ، اللہ جنوں عطا کر دے وے انہوں کسے چیز دی کمی نہیں، اللہ جنوں ذکر والی زبان عطا کر دے وے انہوں کسے چیز دی کمی نہیں، اللہ واللہ اللہ۔ اور دوسرا آپ نے فرمایا وَقَلْبٌ شَاكِرٌ، دل اللہ دا شکر کرنے والا۔ جدو دل ہوئے گا نا کیڑا بولو، اللہ دی قسمیں مسراں دی دال نال بھی روٹی ملے گی کھا کے کی کہے گا، امب دے اچار نال بھی روٹی مل گی کھا کے کی کہے گا، اور سروں دے ساگ نال بھی روٹی مل گی کھا کے کی کہے گا۔ تے جیڑا دل ہے ان شکرائے، گل گل تے نوکا ٹوکی والا پورا مرغا کھا جاندا ہے، دنداں جی تیلیاں مار دا نالے کہندا ٹیسٹ نہیں آیا، سواد نہیں آیا ہے، مچھی ساری کھا گیا، ککڑ سارا کھا گیا، بکرے دی چامپاں کھا گیا، کٹے دی لت کھا گیا، کہندا سواد نہیں آیا۔ دل نہ شکرا، جیڑا شکر والا ہے مسراں دی دال نال بھی روٹی کھا کے الحمدللہ بولو کی کہندا ہے۔ کافی سال پہلے نا سہیوال تو کے علاقہ کمیر اتنے ایک بزرگ نال ناشتہ کیتا سی، 15-20 سال ہو گئے نے اج تک وہ ناشتہ نہیں بھلیا۔ اس بزرگ نو میں ویکھیا ہے انج سی کھانا کھا رہے ہیں، ہر لقمے تے لقمہ منہ الحمدللہ، جویں زندگی چ پہلی بار کھانا ملیا ایویں اللہ دا شکریہ ادا، ایک ایک لقمے تے اللہ دا شکریہ، الحمدللہ الحمدللہ الحمدللہ۔ اوے اپنی زباناں نو ذکر دے عادی بناؤ، اپنے دل نو شکر دے عادی بناؤ۔ شکر کرنے والے دے واسطے اللہ رحمت دے دروازے کھولدا ہے، شکر کرنے والے دے واسطے اللہ نعمتاں دے۔ اج جدوں 14 اگست آندا ہے ساڈی پاکستانی قوم کی کردی ہے، توتیاں واجے بجاندے نے، کی کردے نے؟ جشن مناندے، توتیاں واجے بناندے نے، تائیوں مسئلہ کشمیر اڑیا ہے۔ جے شکرانہ ادا کر دے نفلاں دے ذریعے، شکرانہ ادا کر دے اللہ دے ذکر دے ذریعے، الحمدللہ ہنو کشمیر بھی مل جانا سی۔ اسا اللہ دا شکر ہی نہیں کیتا، لوٹ مار پئی ہر پاسے۔ آؤ لوگوں جڑی بات مرض کرنا چاہ رہے ہیں، آپ نے 3 چیزاں بیان کی تھی نے، بغاوت بات ختم کرنا چاہ رہے ہیں۔ لسان ذاکر، زبان اللہ دا ذکر کرنے والی، وقلب شاکر، دل اللہ پاک دا شکر کرنے والا، وزوجۃ مؤمنۃ تعینہ علی ایمانہ، وزوجۃ مؤمنۃ تعینہ علی ایمانہ، ایمان والی خدمتگار بیوی، ایمان والی نیکی والی بیوی، اللہ جنوں عطا کر دے وے، نماز دی تلقین کرنے والی بیوی، روزے رکھان والی بیوی، نماز واسطے تیار کرنے والی بیوی، نیکی واسطے تیار کرنے والی بیوی، اللہ واللہ اللہ، نیکی دے معاملے اندر محمد کرنے والی بیوی، اللہ پاک جنوں عطا کر دے وے، ذکر والی زبان، شکر والا دل، خدمت والی بیوی، اے 3 نعمتاں ایسیاں نے دنیا کائنات دا کوئی خزانہ دا مقابلہ نہیں کر سکتا، دنیا دا کوئی خزانہ دا مقابلہ۔ اللہ تعالیٰ حاجی اکبر صاحب دے پوتے نو نیک بھی بنائے، موحد بھی رکھے، اللہ زندگی دراز کرے، ماں باپ دی اکھاں دی ٹھنڈک بنائے، خاندان دے عزت دا باعث بنائے، اور اللہ اس بچے نو وڈے ہو کہ نیک تے عالم بھی بنائے، اور جنہاں نے کھانا پکایا